بسم اللہ الرحمن الرحیم ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا وقال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ ہر قسم دیاں تعریفاں اللہ رب رحمان واسطے، بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ بے شمار رحمتہ نازل فرمان صحابہ کرام تابعین تبع تابعین محدثین دام تے جنہ محنتاں کر کے مشقتاں اٹھا کے ساڑھے تکن اللہ دا دین پہنچایا، جزاکم اللہ خیرا و احسن الجزا۔ دوستو، بزرگو، بھائیو، پیارے پیغمبر علیہ السلام دا فرمان ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، کہ اللہ پاک جڑے لوگ اس قرآن نو اپنے سینے نہ لگا لین، اپنی تہذیب تمدن رسم و رواج اٹھنے بیٹھنے کردار اخلاق نو قرآن دے مطابق ڈھال لین، یہ ایسے خوش نصیب لوگ نے کہ جنہ دیاں خوشیاں غمیاں، جنہ دی حرکت و سکنات قرآن دے تابع ہوندی ہے، یہ ایسے بھاگاں والے لوگ نے کہ اللہ پاک انہاں نوں دنیا آخرت اندر عزتاں عطا فرما دیندے، تے جڑے اس اللہ دی کتاب نو پسے پشت ڈال دین، یہ تو روح گردانی کرن منہ موڑ لین، اللہ انہاں نوں دنیا آخرت اندر ذلیل کر کے رکھ دیندے۔ اور صحیح مسلم دے اندر پیارے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان ہے کہ قرآن دیاں برکتاں، قرآن نال پیار تے محبت بندے تے اللہ دیاں رحمتاں کیویں نازل ہوندیاں نے جڑا قرآن نال پیار کرے۔ جاننا دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے مجتمع قوم فی بیت من بیوت اللہ، اگر چند لوگ اللہ دے گھراں وچوں کسے گھر دے اندر اکٹھے ہو جان، اللہ دے گھراں وچوں کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھ جان، تے کردے کی نے یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم، اتھے بہ کے کسے دیاں نمازاں نہیں پڑھدے، داڑیاں نہیں پڑھدے، غیبتاں چغلیاں نہیں کردے، بلکہ مسجد وچ بہ کے یتلون کتاب اللہ دی کتاب نو پڑھدے نے، وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ، آپس اندر قرآن دے معنی مفہوم ایک دوسرے نو سمجھاندے نے، قرآن دی تعلیم دیندے نے۔ فرمایا اللہ نازلت علیہم السکینہ، انہاں لوکاں تے اللہ دی طرفوں سکینت نازل ہوندی۔ تسی آنا مولوی جا سکینت کی شے، یہ وہی شے جڑی گوڈے پھڑ کے نیندر آندی،
مسجد آ جائیے نا، آدھے مولوی صاحب مسیتے آ جائیے جمعہ پڑھنے واسطے، تقریر سننے واسطے، نیندر بڑی آتی ہے۔ چوتھا سپارہ پڑھ کے ویکھو، جنگ احد دے اندر اللہ پاک نے فرمایا اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے سکینت نازل فرمائی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جدو اللہ دی سکینت نازل ہوئی، سامنے 70 صحابہ دیاں لاشاں پئیاں ہوئیاں سن، نیزے تلواراں چل رہیاں سن، قتل و غارت ہو رہی سی، خون بہ رہا سی، پر میری حالت یہ سی کہ نیندر نال میرے ہتھوں تلوار ڈگ پیندی، میں پھر پھاڑدا پھر ڈگ پیندی۔ الا نزلت علیہم السکینہ، اس لیے تے آپ فرماندے نے مسجد اندر آؤ تے گھٹنے پھڑ کے نہ بیا کرو، ٹیک لا کے نہ بیٹھا کرو، کیونکہ یہ نال ہور نیند آئے گی۔ الا نزلت علیہم السکینہ، اللہ دی طرفوں ان لوکاں تے سکینت نازل ہوندی ہے۔ وحفتہم الملائکہ، آپ فرماندے نے ان لوکاں نو اللہ دے نورانی فرشتے چاروں طرف گھیرا پا لیندے نے، اللہ دے فرشتے گھیرا پا لیندے۔ وحفتہم الملائکہ وغاشیتہم الرحمہ، اللہ دی رحمت انہاں لوکاں تے نازل ہوندی ہے۔ وذکرہم اللہ فی من عندہ، تے او جڑے اللہ دے کول عرش دے اندر کول فرشتے نہ جنہاں نے عرش اٹھایا، حاملین عرش، اللہ پاک انہاں نوں آندے نے بھی سناؤ ہن تسی تے آندے ساجے بھی اس انسان نو پیدا نہ کریں، اے دنیا اندر خون خرابہ کرے گا، اور تھلے جھاتی مار کے ویکھو، عشاء دی نماز پڑھ کے او میرے بندے اپنی نیند بستر چھڑ کے میرے گھر دے اندر بیٹھے نے، تے مینوں نہ ویکھیا کوئی نہیں دا، تسی تے ویکھیا ہے نا، انہاں ویکھیا کوئی نہیں، میرے تے ایمان رکھی بیٹھے نے، تے نہ انہاں جہنم ویکھی ہے، جہنم کولوں ڈرن ڈے نے، جنت ویکھی کوئی نہیں تے جنت دا سوال کرن ڈے نے۔ فرشتیو گواہ ہو جو، میں انہاں ساریاں نوں معاف کر کے جنت دے چھڈی۔ اللہ اکبر، اللہ اس قرآن دی وجہ کر کے اللہ پاک نے وہ لوگ جڑے جنہاں نوں لوگ کم تر سمجھتے سن، کمی سمجھتے سن، حقیر سمجھتے سن، جدو قرآن نو صحیح معنی نال سینے نال لایا، اللہ نے دوواں جہاناں دیاں عزتاں دے تاج پہنا دیتے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسجد کے اندر بیٹھے، سامنے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے، آپ جلدی نال کھڑے ہو گئے، آپ فرماندے نے لوگوں سن لو، جا سیدنا بلال، ساڈا سردار بلال آ رہا ہے۔ عمر بلال نو سردار کیوں نہ منے، مکہ فتح ہویا ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دے 10,000 صحابہ موجود نے، مکے دے بڑے بڑے چودھری بھی اتنے موجود نے، سارے تھلے کھڑے ہوئے نے۔ آقا فرماندے نے بلال جڑی توحید دا اعلان گرم ریتاں تے لیٹ کے کردا رہیا، اج کعبے دی چھت تے چڑھ کے کر، دنیا نو پتہ لگ جائے کہ جن نے قرآن نو سینے نہ لایا، اللہ نے دوویں جہانی تار چھڑے۔ اللہ اکبر، اللہ کہ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے اس قرآن دی تلاوت پاویں بندہ ترجمہ آندا ہوئے تو پاویں نہ آندا ہوئے، جیڑا بھی انہوں پڑھے گا نا من دے اندر ہر کوئی آ جاندہ ہے، جو بھی پڑھے گا۔ من قرأ القرآن من قرأ حرفا من کتاب اللہ، جڑا اللہ دی کتاب وچوں ایک حرف پڑھ دے، اللہ پاک دے نامہ مال چ 10 نیکیاں لکھ دیندے نے۔ فرمایا الف ایک علیحدہ حرف ہے، لام علیحدہ حرف ہے، میم علیحدہ حرف ہے، الف لام میم یہ 3 حرف نے، 3 نیکیاں ملدیاں نے۔ تے بابا جی فرماندے نے وہ ایک ایک حرفوں 10 نیکیاں نے ملدیاں، ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں، قرآن
वखरी बनाईया चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया। अल्लाह पाक ने कुरान दियाँ बरकतां रखियां। फरमाया मन करल कुरान व आमिला बिही उल्बिसा वालिदाहु ताजन यौमल क़यामती ज़ौहु कज़ौइ शम्सी वल कमर। जिहड़ा कुरान नू पढ़दा है ते फिर ओहदे ते अमल भी करदा है, कुरान उन्हें पढ़िया ओहदे ते अमल भी कीता। ये नहीं हाफज बन गया, दाढ़ी मुंडाई ना नमाज ना रोज़ा ना कोई गल ना कोई बात। व आमिला भी ही नाल भी है, असी जलसे करवा दीगा माशाअल्लाह हाफज बन गया पुत्र, नाल आमिला भी ही है। इहदे च हिफज की तो गल कोई नहीं, मौलवी आंदे ने जिन्हें हिफज किया। मन करल कुरान व आमिला भी, भावें सादा कुरान बच्चे नू पढ़ा दे पर कुरान ते अमल करन वाला होए। ते आप फरमाते ने मन करल कुरान व आमिला बिही, जिन्हें कुरान पढ़िया फिर ओहदे ते अमल भी करता रहा, क़यामत दा दिन होएगा अल्लाह पाक ने उस कुरान पढ़न वाले नू ते इज्जतां देनियां ही ने। हाफिज़े कुरान नू ते इज्जतां मुकाम मिलना ही है, कुरान पढ़न वाले नू ते अजर रब ने देना ही देना है। अल्लाह इहदे मापियां दे सिर ते ऐसा इज्जत वाला ताज रखणगे जिदियां रोशनियां चन्न ते सूरज नालों बहुतियां होणगियां। ये कुरान दियां बरकतां ने। अल्लाह अकबर। अल्लाह मेरे भाई, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया एक क़यामत वाला दिन होना है ना, कुरान बंदे वास्ते सिफारशी बन जाएगा। जिन्हें दे ते अमल किया है, मन्निया है ना, क़यामत वाले दिन अल्लाह पाक इन्हू एक खूबसूरत लड़के की शक्ल दे छड़नगे। ये अल्लाह के दरबार के अंदर आएगा। अल्लाह अकबर। अल्लाह ते अपने मनन वालियां दे हक अंदर सिफारशां करेगा। अल्लाह कुरान दियां सिफारशां कबूल कर लेंगे। हदीस पाक के अंदर सही मुस्लिम ते बुखारी दी फरमाया सूरा बकरा ते सूरा अल इमरान इनू पढ़ने वाला तहाजाने अर्रबे ईमान, ये दोवें क़यामत वाले दिन इनू पढ़न वालियां जिहड़े इनू पढ़ते होणगे उन्हां दे हक दे अंदर सिफारशां करनगियां। ते मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह, अल्लाह तेरा बंदा जिथे लेटिया उहदे ते करोड़ हार रहमतां नाज़िल फरमा। बड़े बड़े हीरे ते अल्लाह दे वली अल्लाह बंदे गुजर गए। अल्लाह जानता जिमें जिमें वक्त गुजरता जा रहा है नेक लोग उठते जा रहे हैं। अब पिछले तो चंद महीनों के अंदर अंदर अल्लाह अकबर इवें समझो भी सोग पै गया, हू पै गई चार चफेर। हर शहर के अंदर हर मदरसे के अंदर बड़े बड़े शेखुल हदीस, बड़े बड़े मुफसरे कुरान जिंदियां दियां जिंदगियां गुजर गई कुरान दियां खिदमतां करदे अल्लाह नूं प्यारे हो गए। दुआ करो जेड़े अल्लाह के नेक बंदे टुर गए अल्लाह सब की बख्शिश फरमाए। जेड़े मेरे वर्गे कोई गुनेगार मुसलमान गए ने अल्लाह उन्होंने भी माफ़ फरमाए। तुसी आमीन किया है ना, मैं मुसलमानों वास्ते दुआ की है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों बंदा मुसलमान की बख्शिश वास्ते दुआ करता ना भी अल्लाह सारे मुसलमानों को माफ़ कर दे, ते आदम अलैहिस्सलाम तो लग के हुण तक जिन्ने भी मुसलमान आए ने ना, जिन्ने फौत हो गए हर दे बदले एक एक नेकी रब दे छड़ते, वो खजाने कोई थोड़े। अल्लाह अकबर। अल्लाह ते बाबा जी मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह इस हदीस का तर्जमा बड़ी प्यारी बड़ी मिठे अंदाज अंदर कर गए। फरमाते ने जदों कुरान सिफारिश कर रहा होएगा ना तो लोग इंज वेखणगे जिवें कोई चौधरी आया खड़ा होए ना पिंड MP MN लोग बड़े कोई छत्तां ते चढ़ के वेंदे, कोई गलियां च खोग भी ये पता नहीं केड़ी सामी है केड़ा वडेरा आया खड़ा है। ते कुरान जदों अपने मनन वालियां दी सिफारशां कर रहा होएगा लोग गर्दना चुक चुक के वेखणगे। वेखो नी सैयो एक अरबी जवान नी, वेखो नी सैयो एक अरबी जवान नी, हस हस गल्लां करदा नाल रहमान नी, कन ला के सुनिए केड़ा माहिया, चिट्ठी आसमानों सरवर
احمد نو آئیا. اے قرآن آکھے گا میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو. تے عمر تمامی جنہ میرے نال لنگائیا چٹھی اسمانوں سرور احمد نو آئیا. اے قرآن دیاں برکتاں فرمایا اپنے گھراں دے اندر قرآن پڑھیا کرو, قرآن دیاں تلاوتاں کیتا کرو. فرمایا انہاں نو قبرستان نہ بنایا کرو. فرمایا جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے شیطان او گھر چھڈ کے نس جاندا. ایک زمانے دا بدماش ڈاکو فضیل بن عیاض دا نام ہے تے رات چوری کرن دی نیت نال ایک گھر نوں سن لان لگ پیا. سن دا وڈیریاں بابیاں بوبیاں نوں پتہ, ہن منڈیاں بڈیاں نوں نہیں پتہ سن کی ہوندا. چور لاندے سن تھلوں دیوار نوں کھود کے سراغ کردے سی. اے سن لان لگ پیا تے جدوں انج کر کے گھر دے اندر وڑیا تے کمرے دی کھڑکی کول پہنچیا. رات دا ویلا اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے. اللہ اکبر اللہ. او کڈے خوش نصیب گھر ہون گے جنہ گھراں وچ رات نوں قرآن پڑھن دی آواز ہے. اللہ معاف فرمائے. ہون تے وہ حدیث اندر آیا ہے نا کہ قیامت دے نزدیک ہر گھر دے اندر کنجر نچن, ہر گھر دے اندر موسیقی دی آواز آئے. اللہ اکبر اللہ. اور پہلے VCR TV ہوندے سی, لوگ چل کے جانا دکانوں تے جا کے بہنا, پھر بھی کوئی شرم و حیا ہوندی سی کہ بابے نے کہنا بھی یار کی کہن گے بھی نمازی پرہیزی بندہ. ہن ہر گھر دے اندر اللہ اکبر اللہ. تو میرے بھائی اے کڈے خوش نصیب گھر نے جنہ وچوں قرآن پڑھن دی آواز ہے. اے دے کنا چلا دے قرآن دی آواز پئی, اوتھے کھڑا ہی ڈر گیا کمب گیا. آندا فضیل کڈا ظالم ہے, اللہ دے سامنے بھی جانا ہے کی جواب دیں گا. ایتھوں ہی مڑ پیا, اللہ آگے توبہ کر لئی, سچی توبہ کیتی ہے. ولید بن عبد الملک دی خلافت ہے. ایک دن فضیل بن عیاض نو بیت اللہ دے اندر خلیفۃ المسلمین مل گئے. آندا فضیل کچھ شے دی لوڑ ہے تے میں تھوں منگ. اے کہن لگے حضرت رب دے گھر دے اندر کھڑا تے منگاں کسے ہور کول مینوں شرم آندی. یہ بادشاہ سی, اودے تے چپ کر گیا. باہر ملیا تے باہر ملیا آندا ہون کوئی منگ لا. کہن لگیا بھی جے دینی تے لیا کے رب دی رحمت لیا کے دے دے, مینوں پتہ لگ جائے بھی قیامت والے دن اللہ نے مینوں معاف کر دینا, مینوں کو گارنٹی لیا کے دے. اللہ اکبر اللہ. اے قرآن دیاں برکتاں رحمتاں نے میرے بھائی. آخری 2-4 باتاں جنہ قرآن نال پیار کیتا اللہ نے رہندی دنیا تک انہاں دے نام باقی رکھے. اج ویکھ لو میرے تیرے ماپیاں واسطے اونی کوئی نہیں دعا کردا, پر وہ محدثین اللہ دے ولی جنہ قرآن دیاں خدمتاں کیتیاں اج ہزاراں سال گزر گئے نے. مسجداں چ بیٹھ کے, مدرسیاں دے اندر بیٹھ کے, لوگ گھراں دے اندر بیٹھ کے رحمت اللہ علیہ امام بخاری رحمت اللہ علیہ, امام مسلم رحمت اللہ علیہ, امام نسائی رحمت اللہ علیہ. سبحان اللہ, ہزاراں سال گزر گئے, لوگ اج بھی ہزاراں لکھاں انہاں روز دا دعاواں دیندے ہیں. یہ قرآن دیاں برکتاں ہیں. اللہ اکبر اللہ. سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قرآن نال اتنا پیارے, اتنا پیارے, گھر دے اندر بیٹھ کے قرآن پڑھ دے, تلاوت کر دے, اچھی اچھی آواز نال قرآن پڑھ دے. امی جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابا جی بڑے رقیق القلب سن, بڑے ہی مشفق مہربان, بڑے ہی نرم دل والے سن. قرآن پڑھ دے تے نالے اکھاں وچوں آنسو جاری ہو جاندے. لوگ محلے دیاں عورتاں بچے اکٹھے ہو جاندے, آپ دیاں تلاوتاں سن دے. اے مکے دے مشرک اکٹھے ہو کے چودھری سردار آ گئے, آندے نے ابو بکر اسی تینوں قرآن نہیں پڑھن دینا, جے پڑھنا ہی تے ہولی پڑھ لیا کر, نہیں تے اسی تلاوت نہیں کرن دینی.
آپ نہ منے انہاں بے ایمانہ ظالمہ نے آپ مکے چو باہر کر دیتا، مکہ چھڑ کے جا رہا ہے، سامنے ایک مکے دا سردار ابن دغنا ملیا، کہنے لگیا صدیق کدھر جا رہے ہو؟ فرمایا مکے والے کٹ دیتا ہے، میں کسی اور جگہ تے جا رہا ہوں۔ یہ آندا تواڈے جیسا مشفق تے مہربان بندہ جڑا غریباں دیاں ہمدردیاں کرن والا وہ مکہ چھڑ کے چلا جائے تے گل چنگی نہیں، آپ دی امان چ واپس لے آئے۔ آپ پھر گھر دے اندر آئے، اسی طرح تلاوت شروع کی تھی۔ ابن دغنا آ کے آندا ابو بکر جی رضی اللہ تعالیٰ عنہ قرآن ہولی پڑھیا کرو نہیں تو میں اپنی امان واپس لے لینی۔ آپ فرمان لگے تو اپنی امان واپس لینی ہے لے لا، مینو تیری امان دی کوئی لوڑ نہیں، مینو اللہ ہی کافی ہے، پر قرآن میں تھوں ہولی نہیں پڑھیا جاتا، قرآن دی تلاوت میں نہیں چھڑ سکتا۔ اللہ اکبر اللہ۔ پھر اللہ نے عزتیں کیسیاں دیتیاں، مقام کیسے دیتے، اللہ دنیا اندر بھی دیتی عزت، آخرت اندر بھی دیتی۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رخصت ہوئے، آپ دی عمر بھی 63 سال سی۔ سیدنا صدیق اکبر اس دنیا تو جان لگے، اللہ نے آپ دی عمر بھی 63 سال ہی بنائی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سوموار والے دن اس دنیا تو رخصت ہوئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی سوموار والے دن دنیا تو رخصت ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک جنازے تو واپس آئے، 15 دن بخار ہویا، اس دنیا تو رخصت ہو گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں آخری ٹائم آئے، ایک جنازے تو واپس آئے، بخار 15 دن رہا تے اس دنیا تو رخصت ہو گئے۔ میرے محبوب پیغمبر دی بیٹی فاطمہ چکی پیس دیاں رہیاں، میرے صدیق دی بیٹی حضرت اسماء نے بھی چکی پیسی۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر ظلمن شہید کر دیتا گیا۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نواتے حضرت عبداللہ بن زبیر نو بیت اللہ دے اندر ظلمن شہید کیتا گیا۔ ایتھے ہی بس نہیں، امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں صدقے تے واری جاواں، آخری ویلا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا آقا علیہ الصلوۃ والسلام دا سر مبارک اماں جی فرماندیاں نے میری گود دے اندر ہے، آپ نے مسواک منگی، ماں جی فرماندیاں نے مسواک آپ چبا نہ سکے، میں خود اپنے منہ نال نرم کر کے دیتی۔ آخری ویلا میرے بابے تے آیا ہے، ان جی آخری ویلے میری گود دے اندر سر مبارک ہے، آخری ویلے مسواک منگی ہے، کمزوری تے نقاہت دی وجہ تو مسواک نرم نہ کر سکے، ماں جی فرماندیاں نے میں خود نرم کر کے دیتی۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک وچوں آخری الفاظ بالرفیق الاعلی، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زبان چو آخری الفاظ اللہم بالرفیق الاعلی۔ ایتھے ہی بس نہیں، جس چار پائی تے میرے محبوب دا جنازہ اٹھیا، اوہ چار پائی تے میرے صدیق دا جنازہ اٹھیا، جو چادر میرے آقا علیہ السلام دے چہرے تے ڈالی گئی، اوہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے ڈالی گئی۔ ایتھے بس نہیں، آخر جس حجرہ امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے اندر میرے محبوب پیغمبر دفن ہوئے نے، نال میرے صدیق بھی اتھے ہی دفن ہوئے نے۔ ایتھے بس نہیں، میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان پڑھ کے ویکھ لا، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، میں اپنی قبر وچوں سب تو پہلا اٹھاں گا، دوسرے نمبر تے میرا صدیق اٹھے گا۔ آپ فرماندے نے حوض کوثر تے جاواں گا، اللہ پاک نے مینوں حوض دے گا قیامت والے دن، جدوں میں حوض تے جاواں گا تے میرا صدیق میرے سجے پاسے کھڑا ہوئے گا۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما،
اللہ اس قرآن منن والیاں نو دنیا آخرت اندر عزت عطا فرماندے نے۔ دعا کرو اللہ قرآن نال سچا تے سچا پیار نصیب فرمائے، جو سنیا سنایا اللہ سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈی سب دی دنیا آخرت بہتر بنائے۔ وما